روزیاں دی فرضیت دا مقصد مطلب یہ ہے کہ انسان تقوی اختیار کر لے، پکا نمازی بن جائے، اللہ دا فرما بردار بن جائے، نیک بن جائے، اس نو استقامت ثابت قدمی نصیب ہو جائے۔ اس واسطے روزے فرض کیتے اللہ تعالیٰ نے۔ تو روزے گزر جاندے نے تے مسجداں بے آباد ہو جاندے نے، اکثر بہت تھوڑے نمازی رہ جاندے نے، پابندی والے استقامت والے وہی رہ جاندے نے، باقی فصلی بٹیرے اڑ جاندے نے سارے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر سورت توبہ دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ہے، آیت نمبر 18 دے اندر، انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاۃ۔ اللہ دے گھرانوں مسجدانوں آبادو کردے نے جڑے پکے ایمان والے تے پکے نمازی، آخرت تے یقین رکھن والے۔ اقام الصلاۃ، اللہ دے گھر انہاں نال آباد نے جڑے اقام الصلاۃ، جنہاں دی نماز قائم ہے، تے جنہاں روزے گزر گئے تے نمازاں چھڑ دتیاں انہاں نال مسجداں آباد نہیں۔ مسجداں کنہاں نال آباد نے؟ جڑے روزے تو بعد بھی آندے رہے، جنہاں نمازاں نو پابندی دے نال ادا کیتا، انہاں نال اللہ دے گھر آباد نے۔ قیامت والے دن اللہ تعالیٰ فرمائے گا، پوچھے گا، میدان محشر دے اندر ساری عوام الناس ہوئے گی، اللہ فرمائے گا میرے ہمسائے کیڑے نے؟ بندے بڑے حیران ہو جاسن کہ رب دے ہمسائے کیڑے نے؟ اللہ فرمائے گا کھڑے ہو جاؤ، جاؤ جنت جاؤ میرے ہمسائے۔ بندے عرض کرن گے یا اللہ وہ کیڑے نے ہمسائے تیرے، کون کھڑے ہو من؟ اللہ تعالیٰ فرمائے گا میرے ہمسائے او نے جنہاں دا دل مسیتے لگدا، جنہاں دے نال مسجداں آباد آن، جڑے 5 وقت نماز پڑھدے ہوندے آن، قرآن دی تلاوت کردے آن مسجد وچ، بڑے راضی ہو کہ مسجد وچوں نہ بانا جانا، عبادت کرنی اللہ دی، وہ میرے نیک بندے جڑے نے وہ میرے ہمسائے نے۔ اور انہاں نو اوتاد بھی سدیا گیا، مسجداں دے اوتاد۔ فرمایا سورت توبہ دے اندر کہ مسجداں آباد انہاں دے نال نے جڑے پکے نمازی، آخرت دی تیاری کرن والے، یقین رکھن والے، وہ ایمان والے بندے، اقام الصلاۃ، جنہاں دیاں نمازاں قائم نے، تے جن دی نماز قائم ہے وہ مسیتے آندا ہے، تے جڑا بے نمازی ہے وہ مسجد وچ نہیں راضی، وہ مسیتے آ بھی جاوے تے انہاں دل کالا پاؤ جاندا ہے کہ نکلیے اتھوں، وہ راضی کو نہیں مسیتے بیٹھ۔ فرمایا میرے بندے او نیک بندے جنہاں دیاں نمازاں قائم، نماز وچ روزانہ ہر نماز وچ سورۃ فاتحہ پڑھنے، یا اللہ اہدنا الصراط المستقیم، مستقیم راہ جڑا سیدھا راہ، استقامت والا، استقامت ہی راہ سیدھا ہے، جن دی نماز پکی ہے، نماز قائم ہے، اللہ دے ذکر چو قائم ہے، نیکی دے اندر قائم ہے، وہ بندہ ہے مستقیم، وہ سیدھے راہ تے ہے۔ تے اسے دی دعا منگنے، یا اللہ سیدھا راہ سانو بخا تے سیدھے راہ تے لا۔ تو کون نے سیدھے راہ والے؟ وہ بندے جنہاں تے اللہ نے انعام کیتا۔ صراط الذین انہاں دا راہ ہے انعمت علیہم، جنہاں تے اللہ دے انعام ہوئے، تو وہ انعام والے وہی نے جنہاں دیاں نمازاں قائم نے، جڑے ثابت قدم نے نیکی دے اندر، جڑے ہدایت دے اندر ثابت قدم، عبادت دے اندر ثابت قدم نے، جنہاں استقامت نو اپنایا، پابندی نو اپنایا، روز دعا منگنے تے ہر نماز یا اللہ انہاں دے راہ تے لا، سانو بھی پکیاں کر دے، پکے نمازی سانو بنا دے، ساڈے دل نو نیکی تے ثابت قدم رکھ۔ ساڈا نفس جڑا ہے نفس امارہ
وہ نفس مطمئنہ بنا دے، ثابت قدم انہوں کر دے۔ فرمایا میرے وہ بندے انہاں نال مسیتاں آباد، اقام الصلاۃ جنہاں دی نماز قائم، تے نماز ہی نہ قائم ہوئی تے پھر مسجد بے آباد ہے، پھر روزے جڑے نے انہاں دا مقصد پورا نہیں ہویا۔ وہ تے اس واسطے آئین کہ اسی پکے ہو جائیے نمازی، اسی نیک بن جاویے، اسی متقی بن جاویے۔ تے متقی تے وہ نے جنہاں دی نماز قائم ہے، جڑے آخرت تے یقین رکھن والے تے ہر وقت اس دی تیاری رکھن والے نے، جڑے پکے استقامت والے نے عبادت دے اندر۔ وآت الزکات، نمازاں انہاں دیاں قائم تے او مسجد نو آباد کرن والے، تو انہاں دی صفت کہ بھی ہے وآت الزکات، او زکات بھی دیندے نے، صدقہ اخراج کرن والے، عشر زکات فطرانہ ہر شے اللہ دے راہ چ، او بخیل نہیں ہیں، او دیون والے نے۔ وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهُ، ہر وقت اللہ تو ڈرن والے اور نہیں کسی کو ڈرتے۔ فَعَسَىٰ أُولَٰئِكَ أَن يَكُونُوا مِنَ الْمُهْتَدِينَ، فرمایا اے لوگ نے ہدایت یافتہ، انہاں تے امید ہے کہ اے لوگ نے انعام والے ہدایت یافتہ لوگ نے اے لوگ۔ سورۃ مومنون دے اندر اللہ تعالیٰ نے کامیاب لوگاں دی شان و عظمت بیان کیتی۔ اللہ تعالیٰ نے فرمایا قد افلح المؤمنون، مومن ہی کامیاب نے۔ تے وہ مومن ہیں کون نے مومن؟ الذین هم فی صلاتہم خاشعون، او مومن بندے نے، ایمان والے وہ بندے نے جڑے پکے نمازی نے تے نماز وچ بھی ہر وقت اللہ کولو ڈردے رہندے نے، خشوع و خضوع والیاں نمازاں پڑھنے والے نے جڑے، وہ ایمان والے لوگ، وہ کامیاب نے۔ والذین هم عن اللغو معرضون، انہاں دی صفت کی ہے بےہودہ کام، فضول کام، بے فائدہ کام، انہاں دے اندر بریاں صفتاں، برے شوق نہیں ہوندے، ہر لغو تو اعراض کرن والے، منہ پھرن والے، اس پاسے منہ ہی نہیں کردے جتے کام بے مقصد، فضول، بے فائدہ، نقصان دہ، برے شوق نہیں انہاں دے اندر۔ والذین هم لفروجہم حافظون، بڑے حیادار نے وہ ایمان والے لوگ، انہاں دے حیا بڑا ہے، گال نہیں کٹتے، انہاں دی زبان تے گال نہیں آندی، اپنی فروج دی حفاظت اپنے نگیز دی کرن والے حیادار۔ الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فانہم غیر ملومین، ازواج اور جڑیاں باندیاں نے انہاں تے تو کوئی ملامت ہی نہیں ہے۔ اور اگے جا کے ایک انہاں دی ایک بڑی ہی اچھی صفت بیان کیتی اللہ تعالیٰ نے آیت نمبر 9 دے اندر، والذین هم علی صلواتہم یحافظون، صلواتہم اپنی نمازاں دی بڑی پابندی کردے نے۔ وہ ایمان والے، ایو جے ایمان والے بناون واسطے سانو روزے دا مہینہ آیا کہ اسی ایو جے ایمان والے بن جاویے، نیک بن جاویے، ساڈے چ ساریاں نیکی والیاں صفتاں آ جاون، تے وڈی صفت تے بار بار جتھے ویکھو متقیاں دی
کہ وہ نمازاں دے محافظ پکے نماز تے جے روزیاں دا مہینہ گزر گیا تے یہ ساڈے چ وصف ہی نہ آئے نمازی پکے نہ اسی بنے تے پھر اسی مقصد نہیں حاصل کیتا روزیاں دا۔ فرمایا ایمان والیاں دی شان و عظمت انہاں دیاں صفتاں انہاں دا تعارف یہ ہے وہ ایمان والے نمازاں دی حفاظت کردے نے۔ حضور علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا جڑا بندہ ایک نماز پڑھ کے دوسری نماز دا انتظار کرتا ہے اس نو ثواب اتنا ملتا ہے جس طرح اس نماز ہی نیتی ہوئی ہے، وہ نماز ہی شامل ہے، وہ ہمیشہ دی نماز ہے۔ ایک نماز پڑھو تے دوئی دا دھیان رکھو، یہ ہے پکے نمازیاں دی صفت شان، انہاں دی ساری زندگی ہی نماز وچ شامل ہے کہ جس طرح وہ نماز ہی کھلوتے ہوئے، کیوں کہ وہ نماز تے پڑھ لی تے اگلی نماز دا دھیان رکھ دے پے نے، ٹائم ویندے پے تے جڑا فکر ہی نہ رکھے نماز دا اندا ایمان بھی کچا ہے تو نمازی بھی کچا ہے، اندا دھیان بھی کچا ہے، آخرت والے پاسے دھیان ہی کوئی نہیں، آخرت نوں سنوارن والا اس دا یقین ہی کوئی نہیں جڑا نماز دی فکر نہیں کرتا۔ قبر وچ جانا ہے تے جاندے ساری نماز دا ٹائم ہی ویکھنا ہے کہ نماز قضا ہوندی پئی ہے، تے جڑا دھیان رکھن والا ہے اندا دھیان اسے پاسے جانا ہے کہ نماز قضا ہوندی پئی ہے۔ تے نماز کیڑی قضا ہوندی پئی ہے؟ فرشتیاں نوں اٹھایا ہے تے اٹھیا ہے تے سورج ویکھیا ہے تے سورج غروب ہوندا پیا تے جے تے اس آکھیا کہ او مغرب دی عصر دی نماز جڑی ہو گئی تھی تے مغرب چڑھدی پئی ہے، عصر اجے میں پڑھی کوئی نہیں، اس آکھنا پھر ہٹو میں نماز پڑھ لاں، اندا دھیان اس پاسے کراؤنا ہے، انہاں ویکھنا بھی اندا دل جڑا ہے انہوں ٹھکورنا ہے آواز وچوں کی آندی ہے تے جڑا ہن دھیان کرے نمازاں دا ایک تو ثواب اتنا ہے کہ اس نماز ہی شامل ہو، تے قبر جس وقت اٹھاؤنا ہے تے یہ دھیان ہوندا ویکھنا ہے تے جے دھیان اس پاسے گیا تو کامیاب ہے۔ من ربو کا ماں دینوں کا کوئی نہیں پوچھنا، رب دا بھی پتہ لگ جانا ہے تے دین دا بھی پتہ لگ جانا ہے، دین اسلام کہ نماز آندا میں پڑھنی، یہ ہے پکے نمازیاں دی علامت، اتھے انہاں نشانی ویکھنی ہے کہ پکا ہے کہ کچا ہے۔ تے ایہو جے بندے جڑے نے رب فرمایا انہاں دی نشانی یہ ہے کہ نمازاں دے محافظ نے تے انہاں دا انعام کی ہے۔ اگے آیت نمبر 10 دے اندر انعام اللہ نے بیان فرمایا ہے، اولئک هم الوارثون، وہ جنت دے وارث نے، یہ وارث نے جنت دے، یہ جنت دے مالک نے، جنت انہاں واسطے ہے۔ وہ کیڑی جنت؟ سب تو اعلیٰ جنت، جنت دے مقامات نے تے سب تو افضل مقام جڑا ہے جنت الفردوس، اللہ تعالیٰ نے اس جنت دا وعدہ فرمایا، الذین یرثون الفردوس ہم فیہا خالدون، جڑے پکے نمازی نے وہ جنت الفردوس انہاں دا مقام ہے تے وہ ہمیشہ والی جنت ہے، اتھے مرنا کوئی نہیں جا کے دوبارہ، موت نہیں آنی، ہمیشہ والی زندگی، تندرستی والی زندگی تے جوانی والی زندگی تے عیش و عشرت والی زندگی، وہ جنت ہے جنہ اتھے محل بنا لے نمازاں پڑھ پڑھ کے، جنہ روزے رکھ کے اتھے اپنے بوٹے لا لے، باغ لا لے، تسبیحات کر کے اتھے باغ لا لے، انہاں
ਰਾਣਾ ਤੇ ਦੋਸਤੀ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹਨਾਂ ਵੀ ਹਮੇਸ਼ਾ ਹੀ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਮੌਤ ਕੋ ਨਹੀਂ ਆਉਣੀ, ਦੁਬਾਰਾ ਮਰਨਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਜਿਸ ਵੇਲੇ ਕਿਆਮਤ ਆ ਜਾਣੀ ਹੈ ਰੱਬ ਉਠਾ ਲੈਣਾ ਹੈ, ਦੁਬਾਰਾ ਮੌਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਹਮੇਸ਼ਾ ਵਾਲੀ ਜ਼ਿੰਦਗੀ। ਸਭ ਤੋਂ ਬੜਾ ਨੁਕਸਾਨ ਤੇ ਉਹਨਾਂ ਉਠਾਇਆ ਜਿਹੜਾ ਹਮੇਸ਼ਾ ਵਾਲੀ ਦੋਜ਼ਖ ਵਿੱਚ ਚਲੇ ਗਏ। اور سب تو بڑی کامیابی قد افلح، اور سب تو بڑے کامیاب جڑے نے قد افلح المؤمنون، او مومن وڈے کامیاب، وڈی کامیابی او حاصل کر گئے جڑے ہمیشہ والی جنت چلے گئے۔ تے آئے صفتاں نے، آئے کام نے جنہ آئے کیتے تے تا جنت جانا نے، رب گن کے دسے نے۔ پکے نمازی، عبادت گزار، دھوکھا نہیں دیون والے، ایمانتاں دی حفاظت کرنے والے نے، اور بڑے ہی پاک دامن نے، متقی نیک نے، اللہ تو ڈرن والے نے، اور خاص کر کی پکے نمازی۔ پکے نمازی کیوں کہ جڑا بندہ پکا نمازی بن جاوے اس دے اندر باقی جڑیاں صفتاں نے وہ بھی آ جاندیاں نے، وہ ہے ہمیشہ والی جنت جانا ہونا۔ کہ اس جنت جڑا وگ گیا وہ اتنا بڑا کامیاب ہے، اوتھے محلات یاقوت دے بنے ہوئے تے ہیرے جواہرات نال سجے ہوئے، اتنے بڑے محلات نے، اتنے بڑے محلات نے کہ انہاں دے دروازے ہی جڑے نے وہ 700 دروازے، کتنے کمرے ہو سن گے، کتنے وچ انہاں دے کیسیاں بلڈنگاں ہو سن گے، تے سرخ یاقوت دے بنے ہوئے۔ آ یاقوت آ نگاں چ پاؤندے نے جڑے ایتھے مندریاں چ، اتنا کہ یاقوت ہوندا ہے تے کتنا مہنگا لے کے پاؤندے نے۔ تو اتنے بڑے محلات سرخ یاقوت تے ہیرے جواہرات دے، تے گارا جڑا مشک، اور اتھے باغ جڑے نے، سبحان اللہ سبحان اللہ، الحمدللہ الحمدللہ، اللہ اکبر تسبیحات کرنے والے جڑے انہاں دے باغ لگتے جاندے ہیں۔ تے ایک بوٹا جڑا ہے اتنا بڑا ہے، اتنا بڑا ہے کہ 500 سال تک گھوڑا دوڑے تو ان کا سایہ نہیں مکدا۔ تے درخت وہ ایسے نے کہ سونے چاندی دے وہ درخت نے، تے پھل تے جڑے نے وہ صحیح سلامت نے، تے ون سونے پھل، ہر طرح دے پھل، تو پھل ایسے نے، ہے اسی طرح دے پھل نے۔ ایتھے ساڈے علاقے چ نا پھل تھوڑے جے نے، چند ایک اقسام نے، تسی چین چلے جاؤ، اور ملکاں چ چلے جاؤ، ایسے پھل نے جڑے تسی ویکھے ہی نہیں کدی، ایسے لذیذ پھل نے تسی وہ لذتاں ہی نہیں کدی حاصل کیتیاں، ایسے باغات نے کہ تسی وہ باغ ہی نہیں کدی ویکھے، پھل ہی ایسے نے۔ ہن تے آ دور ہے میڈیا دا، اوتھے وہ دکھاؤندے نے، دیکھے نہ کدی وہ پھل ہے تسی موبائلاں دے اندر، تسی اگر تسی وہ پھل ویکھو موبائل دے اندر تے پھر جنت دا جڑا ہے وہ دھیان کرو کہ وہ جنت کیسی ہوئے گی۔ تو پھل نو توڑن والیاں، خدمت کرن والیاں، نکرانیاں، حوراں، بیویاں، حوراں تے غلامان، تو پھل ایسے لذیذ نے پھر کہ دنیا دے پھلاں تو بھی افضل، تے پھر وہ ایسے پھل نے جدوں کھانا ہے 70 ذائقے، ایک لقمے دے اندر 70 ذائقے، تسی ذائقے رلاؤندے ہو آپس وچ دنیا دے پھلاں دے یا دنیا دے چیزاں دے، آ برگر ہے، آ فلانا ہے، شوارما ہے، آ سالن ہے، وچ ذائقے رلاؤندے ہو، مختلف ذائقے، کافی سارے ذائقے رلا کے تو ایک نواں ہی ٹیسٹ بن جاتا ہے۔ اسی واسطے کردے ہو سارا کچھ، وہ کیوں کردے ہو کہ زیادہ لذیذ ہو گیا کام، تو ایک لقمے دے اندر 70 ذائقے نے، تے پھر وڈی گل یہ ہے یہ کھا کے سارا کچھ بیماریاں بندیاں جے، رب دا حکم ہے ہن تھوڑا کھاؤ، تے تھوڑا کھویندا کوئی نہیں کسے کول، جڑا بہ جاندا ہے وہ آندا ہے ہن میں اس لیے اٹھنا جس لیے اتھوں تک بھیجا، رب آندا تھوڑا کھاویں ہن، اس کھانیا تے تسی بس نہیں کردے جے، توڑ تک بھر لیندے جے، جس لیے ویکھیا بھی ہن جگہ کوئی نہیں اس لیے اٹھ دے جے۔ جو کھانے ایسے نے رب دا ہن اتھے حکم نہیں ہے تھوڑا کھاویں، وہ اتھے ہی آرڈر رہا، رب نے ہن کھادی چل،
تے لذیذ نے، انہاں کھانیاں دیاں بیماریاں بنیاں تے پخانہ بنیا، پیشاب بنیا۔ انہاں کھانیاں دے نال خوشبودار ڈکار تے خوشبودار پسینہ، پخانہ کوئی نہیں، پیشاب کوئی نہیں، ہوتے نجاست ہی کوئی نہیں، بلغم تھوک وغیرہ کچھ بھی نہیں، تے ہمیشہ والی تندرستی تے جوانی ہمیشہ والی۔ بڑی کامیابی انہاں حاصل کیتی جڑے پکے ہو گئے نمازی، تے روزہ دا مہینہ تے آئی اس واسطے ہے جڑے پکا ہے نمازی۔ تے پکے نمازی جڑے نے انہاں دی شان و عظمت واسطے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا میرے او بندے ان الذین، او بندے جنہاں نے آکھیا ہے قالوا ربنا، ساڈا رب اللہ، تے پھر وہ اس دے اتے استقامت پذیر ہو گئے، جنہاں یہ گل کیتی۔ سورت ہے فصلت، سورت سجدہ۔ اللہ تعالیٰ نے اس سورت دے اندر فرمایا او بندے میرے جنہاں نے آکھیا اللہ تعالیٰ وحدہ لا شریک، تے اللہ دے ذکر وچ پھر وہ استقامت پذیر ہو گئے، اللہ دے احکامات دے اندر پابندی کرنے والے ہو گئے۔ انہاں دی شان کی ہے، عظمت کی ہے، تسی سنو گے تے حیران ہو جاؤ۔ اس طرح زندگی گزار لی، نمازاں پڑھ کے، روزے رکھ کے، عبادت کر کے، تے ٹائم آ گیا اخیر لا ثابت قدمی دے نال انہاں زندگی گزار لی۔ ہے ثابت قدمی، استقامت، روزے دا مہینہ اس واسطے آیا۔ ہن انہاں دی شان کی ہے، ٹائم اخیرلا آ گیا ہے، جان نکلدی پئی ہے تے جان کڈن والے فرشتے آ گئے۔ بندے اتلے جڑے پڑھ رہے نے، دعا مانگ رہے نے، کوئی روندا پیا، کوئی یاسین پڑھدا پیا کہ ہن تے اخیرلے ساواں تے ہن کوئی نہیں سندا، سمجھدا کوئی نہیں گل، تے فرشتے آ کے کی آکھدے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، فرمایا او لوگ جڑے ثابت قدم تے پکے ہو کے جنہیں زندگی گزار لی، پکے نمازی بن گئے، پکے روزہ دار بن گئے، یعنی ہر سال روزہ نہ مہینہ آیا تندرستی ہے تو انہیں چھڈیا نہیں۔ ایسے لوگ جڑے استقامت والے لوگ نے، ٹائم ہو جاتا ہے اخیرلا تے اخیرلے ٹائم انہاں نوں پھر اخیرلے ٹائم فرشتے آ جاندے نے تو آ کے کی آکھدے نے اللہ تخافوا ولا تحزنوا، حوصلہ دیندے نے ڈرنا نہیں ہے، غم نہیں کرنا۔ غم کادا ہے؟ کوئی شے ہتھوں جاوے تے موڑی غم ہے نا، دنیا نو چھڈن دا بھی کوئی غم نہیں تے آخرت دا بھی کوئی تینوں غم نہیں ہے، تے تو ڈرنا بھی نہیں ہے کہ اگا سزاواں بڑیاں تے پتہ نہیں کی ہو جانا ہے تے کی ہو جانا ہے، کوئی ڈر تینوں خوف نہیں۔ کتنی بڑی بشارت دے دیتی انہوں۔ وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ، تو جنتی بندہ ہے، مرن لگیا ہی بشارت۔ کون؟ جڑے ثابت قدم استقامت والے، جڑے پکے نے، روز دعا مانگ کے نماز اہدنا الصراط المستقیم، ہاتھ بن کے دعا مانگ دے اہدنا الصراط المستقیم، ثابت قدم رکھار دے یا اللہ، استقامت والے سانو بنا دے، پکے بنا دے، سیدھا راہ جڑا پکیا ہے وہی سیدھا ہے، کدی چھڑ لی تے کدی پڑھ لی، کدی چھڑ لی، کدی انج تے کدی انج تے، وہ نہیں جڑا سیدھا ہو کے بندہ چلے۔ اچھا وہ سیدھا یا اللہ وہ بندے جڑے جنہ تے تیرا انعام ہے، جڑے پکے ثابت قدم ہے، انعام انہوں ہی ملتا ہے، تے جڑا چھٹیاں کرنے والا انہوں انعام ملتا ہے۔ تسی دنیا تے ویکھ لو انعام کنہاں نوں ملدا جڑے پکے نے،
ਜਿਹੜੇ ਪੱਕੀ ਡਿਊਟੀ ਦੇਵਣ ਵਾਲੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਸਾਬਤ ਕਦਮ ਨੇ, ਤੇ ਜਿਹੜਾ ਛੁੱਟੀਆਂ ਕਰਨ ਵਾਲਾ ਉਹ ਇਨਾਮ याफ्ता है। फरमाया वो बंदे ਜਿਹੜੇ इस्तिकामत वाले ने उन्होंने फरिश्ते अखीरले टाइम आ जाते हैं, आ जा बई, डरना भी कोई नहीं तो गम भी नहीं तू करना, तू साबत कदम रहा है, तू सोहनी गुजार लईए अपने नफ्स के उत्ते, तू ऐसा कदम रखिया अगला कदम तेरा जन्नत च आ जा, हुण तू पक्का बंदा निकलिया है। अल्लाह ती कुन तुम तू आदून, ओ जन्नत जिंदा तेरा वादा आ जा, हुण रब ने वादा तेरा पूरा करना है। रब कदी किसी नाल माज़अल्लाह को झूठा वादा भी है, सारे सच्चे ने रब दे वादे। आ जा हुण तेरा टाइम हो गया ही, आ जा। बंदे दुनिया नूं जन्नत बनावन दी कोशिश करते हैं, इत्थे ही हर शै कर लवी। एक बंदा उन्दा नाम शदाद, वो बड़ा बादशाह ते बड़ा काफर, ते उस आख्या भी जेडे अगले वादे आंदे ने अगा जन्नत जी मैं इत्थे बना लैनी। रब आख्या मैं जेडे जिन्ना भी इत्थे बनाई उन्हां दे नसीबां च ही ना होई, ते लै तू बना के तेरे केड़ा नसीबां च आ जानी। वो जन्नत बना बना के जिसले बड़ी शान शौकत नाल बड़े अपने वजीर मशीर अपनी फौजा नाल लैके टुर पे, आ जाओ भी जन्नत बड़ी सोहनी बना ली है, हर शाही विच है, हुण महल भी बना ले ते बाग भी लग गया, ते हर शाही विच आ गई। रब उत्थे राह च मार छड्या, उस अगले जमण ही नहीं देना तेन। जन्नत असल वो है, उस जन्नत की जिहड़ी तैयारी करे वो है कामयाब, ते जिहड़ा इत्थे ही जन्नत की तैयारी करे वो फिर नाकाम ते रोंदा ही जाता है। वो गमगीन है, वो खौफजदा है, डरिया होया फिर अगा जाके कहता की बन जाएगा, मैं मारिया गया, मैं तो बेवकूफ़ निकलिया। एक बादशाह, वो बादशाह ने जिहड़ा है ना, उन्होंने की सोच ऐसी आई, उनका दिल ऐसा किया, कोई इरादा उनका बनया, उनके कोल हीरियां दा एक हार हीरे विच परोए यार, वो आखन लगा जिहड़ा मेरे मुल्क च वड्डा बेवकूफ ना मैं उनके गले च पाउणा। हुण वजीर मशीर वो भी हसन भी बादशाह जिहड़ा है, हुण एक दिल लगी जाती या कोई आदत पूरी करू, रब उन्होंने एक ज़हन ऐसा दिता, रब एक समझाउण वास्ते बंदे कोलों कराउंदा है काम सारे। अच्छा उनकी इत्थे सूई अड़ी कि मैं वो बंदे ते गले च हार पाउणा हीरियां दा जिहड़ा वड्डा बेवकूफ। हुण जिहड़े वजीर मशीर फौजा पुलिस वाले जो भी उनके कारकुनां नूं सारे लभण टुर पे, एक लियांदा लभ के, दूआ लियांदा लभ के, त्रीआ लभ के लियांदा, बादशाह नूं पसंद ना आए, उसने कहा नहीं ये भी घाटे बेवकूफ, वड्डा कुछ चाहिदा बेवकूफ। एक बंदा पसंद आ गया, उसने कहा हाँ आए मैनूं चंगा लग्या, ऐ वड्डा बेवकूफ। वो हीरियां दा हार जिहड़ा वो अपने गल चों लाया ते उस दे गल च पा छड्डिया। वो बड़ा राजी होया, घर वग गया। कुछ दिन गुजरे, वक्त आ गया उनका अखीरला, वो बीमार होया पिया। वो बेवकूफ जिहड़ा है ना, जिन्हों वड्डा बेवकूफ अपने मुल्क का उस टाइटल दे दिता ते हार पा दिता ते बड़ा उसनूं जिहड़ा है ना, हुण वो सियाणा असल च हा बड़ा, वो हार जिहड़ा वो हार पा के आया बादशाह का पता लवन वास्ते। बादशाह नूं पैगाम दिता भी वो जिहड़ा वड्डा बेवकूफ है ना जी, वो आया आखन लगा जी मैं बादशाह का पता लेना, आखन लगा उन्होंने लिया, उन्होंने नहीं पिछा मोड़ना, वो कर लवे पता, उन्होंने इजाजत है भी उन्होंने मैं मुल्क का वड्डा बेवकूफ करार दिता है, चलो वो कर लवे पता। बादशाह को हर एक नूं तो नहीं आवन देंदे अगर, जिसले वो आ गया कोल कोल बह गया, वो पुछन लग पिया बादशाह सलामत किवें गुजर गई है। आखन लगा गुजर गई जिमें भी गुजर गई है, कोई चंगी गुजर गई, कोई बैड़ी गुजर गई, हुण तू मरू है। जवाब दे छड्या तेनों सारिया डॉक्टर। आखन लगा हुण मैं मर जाना है बस, हुण मेरा कोई इलाज नहीं। वो आखन लगा मर के अगले भी मर गए तो भी मर जाना, सारे असीं भी मर जाना है, तो जाते किते पै ने मर के। वो आखन लगा रब कोल जाते हैं सारे, कि उत्थे की करते हैं जाके। आखन लगा उत्थे जिहड़े बैड़े ने उन्होंने लित्र वजदे ने उत्थे, ते उत्थे दोज़ख च अग दी सज़ा बनाई हुई रब, ते जिहड़े चंगे ने उन्हां वास्ते जन्नत है। वो बेवकूफ आखन लगा तू किहड़े पासे जाना है, तू की तैयारी की हो। आखन लगा हुण मारिया गया, इन्हां मैं की जवाब देवां। आखन लगा मैं भैड़े बड़े काम किए हुए ने ते चंगे भी कुछ किए ने, ते रब अगे दुआ ही है कि हुण मैनूं अल्लाह ताला चंगे पासे लै जावे, है तो जो मैं भैड़ा
تیاری میں کو نہیں کی سچ سچ تو یہ گل ہے اور وہ ہار لائے اس آخیا مڑ تو سب تو بڑا بےوقوف ہل تو پا لا وہ جڑا ہار اس پایا وہ لا کے انہیں گالے چ پا چڑیا اس آخیا مڑ تو بڑا تو بےوقوف آپ ہے وہ انہیں گالے چ پایا چل اللہ دس کو حضور علیہ السلام کو پوچھیا صحابہ کرام یا رسول اللہ بےوقوف کون ہے تے اللہ دے نزدیک سیاح کون ہے فرمایا اللہ دے نزدیک سیاح وہ ہے جڑا آخرت دی تیاری کرے آخرت نو مد نظر رکھے آخرت دی فکر چ رہے تے ہر وقت ڈردا رہے تے ہر وقت توبہ کردا رہے تے نیکی دے کم چھڈے نہ جڑا لبدا ہے وہ کیتی رکھے آخرت جو تیاری جو کرنی ہوئی ہر وقت میری ذکر چ رہے وہ ہے چنگا بندہ وہ آخری جڑی زندگی ہے ہمیشہ والی اس نو سنوار لیا ہے وہ دنا سیاح تے بےوقوف ہوئے جڑا اسے نو تیاری چ رہے دنیا دی تیاری چ رہے دنیا دی تیاری کر کے جس لئے ٹائم آ گیا اخیرلا وہ دوے فرشتے بھی ہیں وہ ماردے نے لوہے دے ہتھوڑے قرآن پا کے جائے انہاں دے نہ ماردے نے انہوں نے چل ہن تو تیاری کو نہیں کیتی جدے جانا ہے اتھے تیرے واسطے لتر ہی لتر یہ جڑی آیت ہے سورت فصلت آیت نمبر 30 فرشتے کی آکھدے نے گھبراؤنا نہیں ڈرنا نہیں لا تحزنوا غم نہیں کرنا وابشروا بالجنہ تو جنتی ہیں اللہ تی کنتم توعدون اسے تیرا وعدہ ہے تو بڑے چنگے سارے کام کیتے نے کیوں ثم استقاموا تو استقامت والا ہے تو ثابت قدمی نال زندگی گزار لی نحن اولیاءکم فی الحیات الدنیا و فی الآخرہ اسی تیرے دوست دنیا چ بھی تیرے نال ساری یاری رہی ہے تو چنگا بندہ نیک بندے جڑے انہاں دے فرشتے دوست ہوندے نے فرمایا ہے جدو تسی قرآن پڑھ دے ہو نا فرشتے جڑے نے قرآن الفاظ جڑے نے وضو کر دے ہو فرشتے پیدا ہوندے نے قرآن پڑھ دے ہو فرشتے پیدا ہوندے نے تے کچھ فرشتے جڑے نے وہ منہ دے وچ آ کے اپنا منہ رکھ دیندے جڑا قرآن دا لفظ منہ چو نکلدا ہے انہاں دے اندر جاندا ہے فرشتیاں دے انہاں نو یہ الفاظ یہ عبادت یہ تلاوت یہ ذکر اذکار اتنے پیارے لگتے ہیں وہ آنے سیدھا ساڈے وچ آوے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا جدو بھی تسی مسجد چاہو اچھے طریقے نال منہ صاف کر کے مسواک کر کے تاکہ کوئی بھی ایسی چیز جڑی ہے منہ دے وچ ذرات جڑے تسی کھاندے پیندے ہو انہاں تو بڑی انہاں نو آوازاری ہوندی ہے کیوں کہ انہاں دی غذا نہیں ہے انہاں نال بندا کی جے انہاں نال گندگی بنتی جو بھی کھانے پینے یہ تو بڑی ہی نفرت کرتے ہیں وہ ذرات جو کچھ کھانے آپ کیوں وہ ہے صرف عبادت کرتے عبادت ہی انہوں دا رزق ہے عبادت ہی انہوں دی جڑی ہر چیز ہے خوشی ہے سب کچھ ہے تے آئے جڑا رزق ہے جس وقت منہ ہوئے گندا منہ جو بو آ رہی ہوئے کھا پی کے وہ جس لیے وہ لفظ انہیں جاندہ ہے نا اندر بندہ عبادت کر رہے تو قبول تو کرتے ہیں لیکن بڑی آوازاری انہوں نے وہ آدھے بچ انہوں کا منہ نہیں ٹھیک ہے انہیں کھادا ہوا فلاں چیز کھادی ہوئی ہے اس واسطے منہ نو صاف کرو اگلی جڑی زندگی اتنے جو کچھ بھی کھانا پینا خوشبودار پسینہ بننا تے ڈکار بننا اتنے کوئی ایسی چیز نہیں ہے کوئی پخانہ پیشاب نہیں ہے ہمیشہ والی زندگی ہے فرمایا وہ فرشتے کی آکھدے نے اسی تواڈے یار دوست تے مینوں محسوس یہ ہوندا ہے کہ جڑے لوگ مرن لگے آخر نے فلانا آ گیا ساڈا فلانا یار آ گیا فلانا دوست ہے وہ فرشتے ہی ہوندے نے کیونکہ اتنے تو یار دوست آیا ہے شاید انہوں نے شکلاں بن کے آ جاندے ہون وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي تیری رب ساری خواہشات پوری کر دے گا تو اتھے خواہشات نو چھڈ کے آخرت نو اپنی خواہش رکھیا ہے تے تیری ہن ساریاں ریجاں پوریاں وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ اور ہر چیز حاضر ہر شے تینوں ملے گی جو تیری چاہت ہوئے گی نُزُلًا مِّن غَفُورٍ رَحِيمٍ تے تیرے استقبال واسطے بڑیاں مہمان نوازیاں تے استقبال واسطے کھلوتے ہوئے ہے استقامت ٹائم تو بہت زیادہ ہو گیا ہے روزہ مہینہ کیوں ہویا ہے نازل کیوں آیا ہے فرض کیوں ہویا ہے لعلکم تتقون تاکہ تسی پرہیزگار پارسا نیک متقی بن جاؤ